آسمان دے اتوں قرآن اتاریا، فرمایا میرے پیارے محبوب پیغمبر اعلان کر دیو، یا بنی آدم یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد وکلوا واشربوا ولا تسرفوا انہ لا یحب المسرفین۔ فرمایا گل سن لو تیاننا، بیت اللہ دا طواف ننگیا نہ کریا جے، یہ حرم دی بہت زیادہ توہین ہے۔ اے بنی آدم تسی جدو مسجد دے اندر آنا ہے اپنے کپڑے سونے پا کے آیا کرو، تفے کپڑے پا کے آیا کرو، زیب و زینت کر کے آیا کرو، عند کل مسجد وکلوا واشربوا ولا تسرفوا۔ یہ جڑے بتاں دے نام دے اتے بڑا بڑا مال جڑا ضائع کر دے سن، اللہ پاک نے قرآن اتاریا، فرمایا کلو کھاؤ بھی، تے فرمایا اسراف نہ کرو، فضول خرچی نہ کرو، واللہ اکبر کبیرہ، کھاؤ بھی تے پیو بھی، لیکن انہاں بتاں دے نام تے دینا نہیں، انہاں بتاں دے نام تے خرچ نہیں کرنا۔ انہو لا یحب المسرفین۔ اللہ فضول خرچی کرن والیاں نو پسند نہیں کردا۔ نمبر 3، جس بی بی دا خامد فوت ہو جاندا سی انہوں ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا سی، تو عدت اس کمرے چ پوری کرنی ہے، وہ دے متھے بھی کوئی نہیں سی لگدا، معاذ اللہ عورت جیڑی ہے منحوس ہے، یہ دا خامد فوت ہو گیا، عدت دی لمٹ بھی نہیں سی، اس بی بی نو اس کمرے چ کھانا دیتا جاندا سی، اوتھے ہی انہیں پیشاب کرنا ہے، اوتھے ہی پخانہ کرنا ہے، اسے کمرے چ رہنا ہے۔ محدثین نے لکھیا وہ کوئی اینی بو ہوندی سی، اگر کوئی انڈر والا پرندہ اتھوں دی لنگ جاندا سی، وہ دی بدبو دی وجہ تو مر جاندا سی۔ آمینہ دے لال تو پہلے دی گل کر رہے ہیں، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آئے، آپ نے عدت مقرر کر دیتی، فرمایا جیڑی بی بی دا خامد فوت ہوئے گا وہ دی عدت 4 مہینے 10 دن، وہ نہائے گی بھی، کپڑے بھی بدلے گی، لیکن میک اپ اپنے آپ نو بنا سنور کے نہیں رکھے گی، اس گھر دے اندر رہے گی۔ اگر کوئی مجبوری بن گئی ہے، دنے جانا پہ گیا، جائے گی، رات اس گھر چوں گزارے گی۔ 4 مہینے 10 دن عدت میرے پیغمبر نے مقرر کر دیتی۔ دوسری بی بی فرمایا جنہوں دا خامد طلاق دے دیندا ہے، عرب دے اندر کی سی جنہوں خامد نے چھڑ دیتا ہے، انہوں نے نکاح ہی کوئی نہیں سی کردا۔ نبی علیہ السلام نے فرمایا مطلقہ دی عدت جڑی ہے 3 طہر 3 حیض 3 مہینے میں، وہ 3 مہینے گزارن تو بعد اگر وہ دا خامد پہلیاں 2 طلاقاں تے صلح نہیں کردا، وہ اپنا عدت گزارن تو بعد نکاح کر سکتی ہے۔ اگر ہی کوئی عورت کھلا نہیں دی ہے، کھلے دی عدت 1 مہینے، یہ سارا نظام میرے پیغمبر نے آن کے سیٹ کیتا ہے عرب دا۔ اگے عرب دے اندر منڈیاں لگ دیاں سن نبی دے آن تو پہلے، جویں ساڈے ڈنگراں دیاں منڈیاں نہیں لگ دیاں، اس طرح کوئی اپنی ماں ویچن واسطے آ رہا ہے، کوئی اپنی بہن فروخت کرنے واسطے آ رہا ہے، کوئی اپنی بیٹی فروخت کرنے واسطے آ رہا ہے، کوئی اپنی بیوی ویچن واسطے آ رہا ہے۔ عرب دے اندر یہ منڈیاں لگ دیاں سن عورتاں دیاں، اور عورت نو پیر دی جتی سمجھا جاتا سی۔ اج میں ساڈے نہیں کئی موجودہ معاشرے چ بھی جاہل ہے، بیوی پیر دی جتی ہے پوری آئی ٹھیک نہ آئی نہیں تو لا کے سٹ چھڑو، آندے نے کہ نہیں؟ وہ بولو تو صحیح، آندے نے نا؟ اللہ میری توبہ میری توبہ۔ جس عورت نو پیر دی جتی کہہ رہے ہیں ماں بھی ہے، تیری بیٹی عورت نہیں، تیری بہن عورت نہیں، یہ عورت دے زمرے چ باہر نے۔ آمینہ دے لال جلوہ گر ہوئے، آپ نے فرمایا اے عورتاں منڈیاں دا مال نہیں، اے عورت اپنے ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے، ماپیاں دے جگر دا ٹکڑا بن جاندی ہے، اے عورت جوان ہوندی ہے، بھراواں دی غیرت بن جاندی ہے،
اس عورت دی شادی ہوندی ہے خامد دی عزت بن جاندی ہے اللہ شادی تو بعد جدو بچی بچہ دیندے نے پھر اے عورت ماں بن جاندی ہے جدو ماں بندی ہے اللہ دے قدمہ تھلے اپنی جنت نشاور کر دیندے نے میرے پیغمبر دے آن تو پہلے 360 خدا سن جڑے بیت اللہ دے اندر نصب کیتے سن لات منات عزا حبل اے جڑے خدا سن قوم نوح دے سن انہاں لوکاں نے اللہ اکبر انہاں علاوہ دی پوجا کرنی شروع کر دیتی 300 خدا ہر قبیلے دا ہر برادری دا ہر انسان دا وکھرا وکھرا خدا ہے آمینہ دے لال دنیا تے آئے میرے پیغمبر نے اعلان کیتا قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئے دیکھو نا گھوڑے دے عرب دے اندر ایک کھیل سی جویں آج کل کبڈی ہے کرکٹ ہے ایویں گھوڑے دوران چ مقابلہ ہوندا سی نبی دے آن تو پہلے نا گھوڑے دوران دے اندر جدا گھوڑا اگے لنگ گیا ہے او دے تو لڑائی ہوئی قتل و غارت دا بازار گرم ہو گیا ہے ہر بندہ ہر بندے نو قتل پیا کردا ہے قتل عام سی زنا عام سی چوری عام سی ایک دوسرے دا حق کھادا جاندا سی ایک دوسرے نو ماریا جاندا سی جڑے وڈیرے مالدار سن انہاں دا راج سی مکے دے اندر عرب دے اندر جگاں دے پیر تشریف لے آئے اللہ اکبر کبیرہ مسے خام کو جس نے کندن بنایا کھرا اور کھوٹا الگ کر دکھایا عرب جس پر برسوں سے تھا جاہل چھایا پلٹ دی بس ایک آن میں اس کی کایا وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی نئی ایک لگن سب کے دل میں لگا دی اور ایک آن میں سوتی بستی جگا دی پڑا ہر طرف یہ گل یہ پیغام حق سے کہ گونج اٹھے دشت و جبل نام حق سے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ ایک صحابی میرے پیغمبر کو آندا ہے انہیں کلمہ پڑھیا ہے آندا ہے محبوب جی جدو تسی پہلے نہیں سو آئے میرے حالات سن میں ایک سفر دے اتے جا رہا ہاں تے میرا خدا مینوں گھر چ بھول گیا نال کھڑنا یاد نہ رہا جس رب دی میں پوجا کرنا سا ہویا اس طرح مو خدا گھر رہ گیا ہے راہ چ عبادت دا ٹائم ہو گیا ہے میں اپنی آپ ہی خود پیشاب کرنا مٹی گلی ہو جاندی ہے میں او دا رب بنا کے انہوں پوجنا شروع کر دینا ان کانوا من قبل لفی ضلال مبین کھلی گمراہی تھی اندر یہ لوگ سن آندے نے میں رب اوتھے ہی سٹیا محبوب جی تے پھر اگے گیا اگے پھر عبادت دا ٹائم ہو گیا میری اٹھنی نے پیشاب کیتا میں او دا رب بنایا انہوں پھر پوجنا شروع کر دیا تے محبوب جی ہن تنہائی چ مینوں یاد آوندا نا جدوں دا تہاڈا کلمہ پڑھیا توحید قبول کیتی ہے سونیا جدوں یاد آوندا ہے میں تنہائی چ بڑا رونا تسی فرمایا قل هو اللہ احد اللہ الصمد تسی فرمایا قولوا لا الہ الا اللہ پڑھ لو فرمایا محبوب جی کلمہ پڑھیا جہلیت دا زمانہ یاد آندا ہے مینوں دسو میرے رب نے اتنا بڑا گناہ معاف کیتا ہوئے گا کہ نہیں جگاں دے پیر فرماندے نے ان الاسلام
یہدم ما کان قبلہ، فرمایا میرے پروانیاں جدوں تو کلمہ پڑھ لیا ہے اللہ نے تیری سابقہ زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڈے نے۔ میرے پیغمبر اجے دنیا تے آئے نہیں، آ نظرہ غور کر، آمینہ دے لال دنیا تے تشریف نہیں لے آئے تے سردار عبد المطلب جڑے نے انہاں نوں ایک دن خواب آوندا ہے۔ یہ سردار عبد المطلب کون نے؟ نبی دے دادا جان۔ اللہ نے انہاں نوں 10 بیٹے عطا کیتے، 10، سبحان اللہ۔ تے انہاں نوں نا ایک دن خواب آیا، 2 قبیلے سن آباد، ایک قبیلہ بنو جوہرم تے ایک قوم عمالقہ، یہ 2 سن۔ انہاں دوواں دی آپس وچ لڑائی ہوئی تے جڑے یہ قوم عمالقہ والے سن انہاں زمزم دے کنویں چ سونا سٹیا جنہ ہے سی، ہور بھی چیزاں انہاں سٹیاں، زمزم دے کنویں نو پور کے چلے گئے۔ کئی سال تک اس زمزم دا کنواں جڑا ہے انہوں تلاش کردے رہے قریش مکہ، لیکن وہ ملے نا۔ تے اللہ پاک نے انتخاب فرمایا سردار عبد المطلب دا۔ سردار عبد المطلب نو خواب آندا ہے، فرمایا جاندا ہے احفر البرہ، اے جڑا برہ ہے نا اینو کھود۔ سردار عبد المطلب نے خواب آئی جی گھر چھڑی، دوسرے دن آندا ہے احفر المضمونہ، اس طرح کرو نا اے جڑا مضمون ہے اینو تسی کھودو۔ اللہ اکبر کبیرہ۔ سردار عبد المطلب پھر پریشان نے، تیسرے دن خواب آندا ہے احفر زمزمہ، اے جڑا زمزم دا کنواں ہے اینو کھودو۔ سردار عبد المطلب فرماندے نے زمزم دا کنواں تے پتہ کوئی نہیں کیتے وے۔ پھر خواب آندا ہے یہ جڑا زمزم دا کنواں ہے، اللہ اکبر کبیر، اللہ تھانوں سارے نوں زمزم پہ آئے۔ فرمایا جڑا زمزم دا کنواں لا تنزف ابدا ولا تزم نسکل حجیج الاعظم، یہ جڑا زمزم دا کنواں اے دا پانی خراب بھی نہیں ہوئے گا، اے دا پانی بدبودار بھی نہیں ہوئے گا، اے پانی مکے گا بھی نہیں، قیامت تک انہوں حاجی پیندے رہیں گے۔ زمزم لے کے انہیں آنا سی کراج، بول دے نہیں، کنے کنے سال پہ آ رہی ہیں۔ بولو میرے گھر 2009 دا تھوڑا جا پانی پیا ہی، 2009 چ میں حج کر بھائی صاحب، وہ ماشاءاللہ اجے بھی اوویں سی، کنے سال ہو گئے نے لیکن خراب نہیں ہویا اور مکدا بھی نہیں۔ کنا پانی حاجی لے نے، کنا اتنے حرم چ پیتا جاندہ ہے، کنا مسجد نبوی جاندہ ہے۔ زم زم رک جا رک جا، اما حاجرہ نے کیا سی زم زم رک جا، ایسا زم زم آکھیا ہے کہ 2009 چ نہ پیپ لائن پائی پی اتھوں مکے چوں پانی زم زم دا ڈائریکٹ ہی پہنچانا ہے مدینے چ، 3000 فٹ تو جڑیاں موٹراں کھچدیاں نے نا پانی وہ لائیاں گئیاں، لیکن زمزم دا پانی حرم دی تو جو باہر نہیں کر سکیاں۔ ہن ٹینکر نے جنہ دے پیچھے لیا موائے زمزم، ٹینکراں دے ذریعے جاندا ہے، حاجی پی رہے نے، مکدا نہیں تے سکدا بھی۔ اللہ تھانوں سارے نوں زمزم پڑھا۔ پانی پین والا زمزم دائے، اے شربت سندل کس کم دائے، پانی پین والا زمزم دائے۔ سن پسروری دے کولوں اے شربت بزوری کس کم دائے، پانی پین والا زمزم دائے۔ مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں، اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں۔ دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جا زیارت پاواں مدینے دیاں۔ آؤ نا سردار عبد المطلب نو خواب آندا ہے، اپنے بیٹے حارس نو لیندے نے تے نال ہی خواب چ دسیا جاندا ہے
اے جتھے سفید پراں والا کوا پیندا ہے، اللہ اکبر، جتھے کیڑیاں دا بہو نے، کیڑیاں بہت زیادہ نے، بلا نے، ایتھے ہی زمزم دا لوہے دی کدال لیندے نے، بیٹے حارس نو نال لیا آن کے کنواں کھودنا شروع کر دیتا ہے، کنویں دے وچوں سونے دے ہرن نکلدے نے، سونے دیاں چیزاں نکلدیاں نے، اللہ اللہ۔ تے جڑے قریشی نے دوسرے تیسرے نے وہ سردار عبد المطلب نو مذاق کردے نے، سردار عبد المطلب تے لگدا ہے صحیح نہیں رہا، ایویں ہی کھودی جاندا ہے، کتھوں زمزم دا کنواں لبنا ہے، وہ تے انے سال ہو گئے نے، وہ تے غائب ہو گیا ہے، سردار عبد المطلب نے کھودیا ہے، کنواں نکل آیا ہے، سارے قریشی آندے نے اے سونا ساڈا ہے، اے چیزاں ساڈیاں نے، اے ہرن ساڈے نے، اللہ اللہ اللہ، کڑا پایا جاندا ہے، سردار عبد المطلب آندے نے کڑا پا لینے ہاں، نہ میرے تے نہ تھوڑے کڑے چ جدا نام نکلے گا، یہ وہ چیزاں انہوں مل جان گیاں، کڑے دے اندر پہلا کڑا نکلدا ہے تے بیت اللہ دے نام نکلدا ہے، وہ جڑے سونے دے ہرن نے وہ دا بیت اللہ دا سونے دا دروازہ بنا دیتا جاندا ہے۔ سب تو پہلے سونے دا دروازہ سردار عبد المطلب نے بنایا، پھر کڑا ڈالیا جاندا ہے، باقی سونا بھی جیڑا ہے وہ سردار عبد المطلب دے نام نکل آندا ہے۔ یہ قریشیاں نے دوسرا مطالبہ انہوں نے شروع کر دیتا ہے، اے جڑا کنواں زمزم دا ہے یہ دے تے قبضہ ساڈا ہے، یہ ساڈا قبضہ ہے دے تے۔ سردار عبد المطلب آندے نے نہیں، اللہ نے مینوں دسیا خواب دے اندر، لہذا یہ کنواں میرا ہے، یہ تے قبضہ میرا رہے گا، تسی زمزم پینا تے پیو، میں تھانوں روکدا نہیں۔ کہنے لگے نہیں نہیں ایویں نہیں ہونا، فرمایا شام دے اندر ایک کہنا ہے وہ دیکھو فیصلہ کرا لینے ہاں، وہ فیصلہ جدے حق چ کر دے گی، یہ پھر اس تو بعد زمزم دا کنواں اودہ ہی رہے گا۔ سردار عبد المطلب تے پورا قافلہ اونٹاں دے اوتے چل پیندا ہے، راہ دے اندر جاندے نے، اللہ اکبر کبیرہ، اینا سارے جڑے نے انہاں نو پانی نہیں ملدا، انہاں نو کھانا نہیں ملدا، ایک ایک کر کے فوت ہوندے جاندے نے، اللہ اکبر کبیرہ۔ سردار عبد المطلب جڑے نے انہیں ویکھیا خواب آیا ہے، سارے مر گئے نے، کہنے لگے ہن مرتے جانا ہی ہے، کھان تے پین نو کچھ نہیں ملدا پیا، مر جانا ہے، بہ کے مشورہ کر دینے، اس طرح کرو جڑا مردا جائے انہوں قبر چ سٹ کے وہ دیتے مٹی پاندے جاؤ، اس طرح سارے دفن ہو جان گے، ایک بندے دی لاش جڑی ہے باہر رہے گی۔ رات دا ٹائم ہے، اللہ پاک نے سردار عبد المطلب دی اونٹنی دے قدماں دے وچوں پانی جاری کر دیتا، فیصلہ ہو گیا، سارے من گئے، سردار عبد المطلب زمزم دے کنویں دا مالک تو ہی ہے۔ سردار عبد المطلب بھی کہنے لگے کہ اللہ نے فیصلہ کر دیتا ہے، ہن میں ہی دا مالک ہاں، اللہ اکبر اللہ۔ سردار عبد المطلب جڑے نے واپس آندے نے، ہن کنواں جیڑا ہے سردار عبد المطلب دے کول ہے، تے سردار عبد المطلب نے نظر مان لئی اللہ مینوں پتر دے گا، میں انہاں پتراں دے وچوں ایک پتر اللہ دے رستے ہی ذبح کر دیاں گا۔ اللہ نے پھر 10 پتر دیتے، 10۔ تے سردار عبد المطلب دی شادی کتھے ہوئی؟ مدینے، سبحان اللہ، جتھے مسجد قباء ہے نا اوتھے شادی ہوئی حضرت سردار عبد المطلب دی۔ مسجد قباء دے کول نبی دے نانکے سن، اور انہاں نانکیاں نے پھر پیغمبر دا استقبال کیتا ہے۔ جدو آپ گئے تو پہلو کتھے گئے؟ مسجد قباء دے نال ایک مسجد سجدہ ہے، چھوٹی جی مسجد ہے، اتنے نبی علیہ السلام نے فجر دی نماز پڑھائی، زور دی نماز قباء چ پڑھائی، لوکاں نے استقبال کیتا، نبی علیہ السلام استقبال دیکھ کے مسکرائے، عرشاں دے رب نو جلال آیا، فرمایا تسا میرے نبی نو مسکرایا، میں تھانوں قیامت تک پروٹوکول دیتا ہے، جڑا مسجد قباء چ 2 نفل پڑھے گا میں انہوں عمرے دا ثواب عطا کر دیا۔ ذرا غور کیجیے، پیغمبر دے مسکران نہ رب کی ناراضی ہو ہے۔ اللہ نے تو انہاں انصاریاں نو بھی عظمت دے چھڑی جنہاں نبی نو رہن واسطے مدینے چ جگہ دیتی۔ نبی نے پوری زندگی کیا اللہم اغفر الانصار، اللہ میرے انصاریاں نو معاف کر دے۔
اللہ اکبر. سردار عبد المطلب نو اللہ نے کنے پتر دیتے؟ یہ 10 پتر جوان ہوئے. انہاں دے اندر ایک پتر ہے جدا نام عبداللہ. سبحان. سردار عبد المطلب نے 10 پتران نو بٹھا لیا ہے. فرمایا پتر میں نظر منی سی اللہ منو کنویں دا وارث بنائے گا, میں ایک پتر اللہ دے راہ چ ذبح کر دیاں گا. دسو کنے ذبح ہونا ہے؟ 10 ہی کہن لگے باجی آہ سارے ہی ذبح ہونا ہے. ہن اج کل دا پتر ہوندا انہیں کہنا ابا آپ ہی ذبح ہو یا سانو جو کرنا ہے. بول دے نہیں. اللہ اللہ 10 ہی کہن لگے بھی یک زبان کہن لگے اسی ذبح ہونا ہے. ایک آندا میں ہونا ہے, دوجا آندا میں ہونا. فرمایا گیا بھی کڑا پالو. کڑا پایا تے نام پیغمبر دے بابا عبداللہ دا نکلیا جدے بارے چ کاہنہ نے بات کہی سی عبداللہ نو ذبح نہیں کرنا. جڑے موجودہ کاہن سن نا انہوں نے کہا سی عبداللہ نو ذبح نہیں کرنا. ہن کی ہوئے گا؟ پھر ایک کہنا سی وہ دے کو گئے کہنے لگے اس طرح کرو ایک پاسے عبداللہ دا نام رکھو دوجے پاسے 10 اونٹ دی پرچی پاؤ. جتھے عبداللہ دا نام نہیں نکلے گا انہیں اونٹ تو ذبح کرنے. 10 تے عبداللہ دا نام نکلیا, 20 تے 30 تے 40 تے 100 اونٹ جدوں مکمل ہویا نا تے اوتھے جا کے پھر عبداللہ دا نام نہیں نکلیا. فرمایا ہن عبداللہ دے نام دا تو کنے اونٹ ذبح کرنے نے؟ 100 اونٹ ذبح کیتے سردار عبد المطلب نے. تے قتل دی دیت کنی ہے؟ 100 اونٹ. جڑا بندہ قتل کردا نا وہ دی دیت کنی ہے؟ 100 اونٹ. ہن نبی علیہ السلام نے فرمایا میں ذبیحین دا بیٹا ہاں, اللہ نے میرے بابا عبداللہ دی قربانی بھی قبول کر لئی, اللہ نے میرے اسماعیل دادے دی قربانی بھی قبول کر. اسماعیل بھی ذبح واسطے تیار ہوئے, میرا بابا عبداللہ بھی اللہ دے رستے ذبح ہون واسطے تیار ہوئے. سبحان اللہ سبحان. آئیے سر آگے چلیے. جڑے سے نا آپ دے بابا عبداللہ انہوں نے ترکے چ کی آیا؟ 5 اونٹ آئے, ایک لونڈی آئی جدا نام ایمن سی تے چند بکریاں آئیاں ترکے دے اندر. تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی باپ دی شادی ہوئی. شادی دے اندر ایک بی بی آئی نکاح دے اندر جدا نا آمنہ بنت وہب. آمنہ بھی نیک بی بی ہے تے بابا عبداللہ باقی کسے چاچے دا نام لا تے کسے دا نام حبل ہے, کسے دا کسے بت دے نام تے نام ہے. لیکن جڑے بتاں دے نام دے سن اللہ نے انہاں نو قبول نہیں کیتا, اللہ نے قبول کیتا تے عبداللہ نو قبول کیتا. عبداللہ دا معنی کی ہے؟ اللہ دا بندہ. رب نو 2 نام سب تو زیادہ پسند نے, ایک عبداللہ تے ایک عبد الرحمن. سب تو زیادہ نام جڑے پسند نے. اس واسطے بچیاں دے نام ہی چنگے ہی رکھیا کرو. تے اما جی آمنہ بھی کلیاں ہی سن, نہ انہاں دی کوئی بہن سی نہ انہاں دا کوئی بھرا سی. نبی علیہ السلام حضرت سعد بن ابی وقاص انہاں دا قبیلہ سی بنو زہرہ. بنو زہرہ قبیلہ سی تے حضرت سعد بن ابی وقاص نو نبی علیہ السلام فرماندے ھذا خالی فلیرینی امرأن خالہ. کدی کدی پیار چاہ کے نا قبیلہ بنو زہرہ سی نا حضرت سعد بن ابی وقاص دا تے نبی علیہ السلام نے کہندے نے اور مامو جی کی حال ہے؟ پھر سعد بن ابی وقاص نو آقا مامو کہندے سن. اے اوہی سعد ہے جڑا احد تے میدان چ نبی دے سینے دے سامنے سینہ تان کے کھڑا ہے تے آقا فرماندے نے ارم یا سعد فداک ابی و امی, ارم یا سعد فداک ابی و امی. اور میرے ساتھ تیر برسا محمد دا ماں باپ تیرے تو قربان ہوئے. نبی علیہ السلام دے ماموں لگدے سی کیونکہ سکا بھائی تے کوئی نہیں سی ماں دا. امی کلی ہمشیرہ, خالہ بھی کوئی نہیں تے اچھی بولو ماموں بھی, بھرا بھی کوئی نہیں.
آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے ذرا غور کیجئے نا، میرے آقا دنیا تے آئے نہیں، آپ دے آن تو پہلے ایک واقعہ پیش آیا ہے. جدوں ابرا کافر بیت اللہ تے حملہ کردہ ہے، اے یمن دے وچوں چلے ہے، اونٹ لے کے آندا ہے، ہاتھی بڑے بڑے ہیکل ہاتھی نے، اے آندا ہے مسلمانہ دا بیت اللہ مٹا دینا ہے. ان ایک نام دا دوسرا بیت اللہ یمن چ بھی بنایا سی. اوتھے لوکاں نے ایک بندے نے رات دے ٹائم پخانہ کر کے اے دے بیت اللہ جڑا انہیں دوسرا بنایا یمن چ، ابرا نے او دیاں دیواراں دے نال انہیں لم دیتا. جدوں لمبیا انہوں غصہ آیا، انہاں میرے بیت اللہ دی توہین کیتی ہے جڑا میں بنایا ہے. اس غصے چاہ کے ہاتھیاں دا لشکر لے کے یہ چل پیندا یمن دے وچوں. جدوں پہنچدا مکے دے قریب تے سردار عبد المطلب دے اونٹ پہ چڑھدے نے، چڑھدے نے، 200 دے قریب اونٹ ہے. یہ آن کے اونٹاں نو گھیرا پا لیندا ہے. سردار عبد المطلب آن کے آندے نے، اوے ابرا میرے اونٹ میرے حوالے کر دے. ابرا کو ہسن لگ پیندا ہے، آندا سردار عبد المطلب میں تے تینوں بڑا عقل مند آدمی سمجھنا سا، لیکن تو تے مینوں عقل مند نہیں لگا. تینوں اپنے اونٹاں دی پئی ہے، بیت اللہ دی نہیں پئی. تے سردار عبد المطلب آندے نے، اوے ابرا کن کھول کے سن لے، اونٹاں دا مالک میں ہاں، بیت اللہ دا مالک اللہ ہے. تو میرے اونٹ میرے حوالے کرنا، بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے. یہ عقیدہ کنا پکا ہے. اونٹ لے کے ڈائریکٹ بیت اللہ چاہندے نے. اس طرح کر کے بیت اللہ دی دہلیز پھڑ لئی. آندے نے عرشاں والیا اسی اینی ہمت تے طاقت جوگے نہیں کہ اسی ابرا دا مقابلہ کریے. میں تیرے گھر دی کنڈی کھڑکا کے ٹر چلے آں. ہن اس گھر دیاں حفاظتاں کرنیاں نے تے اللہ تو ہی کرنیاں نے. میرے آقا جی آئے نہیں. یہ واقعہ میرے پیغمبر دے آن تو پہلے پیش آندا ہے. ادھروں کنڈی کھڑکائی، آپ جا کے پہاڑ تے چڑھ جاندے نے. ادھروں جدے والوں ایک جھنڈ آندا ہے ابابیلاں دا، نکے نکے پرندے نے. اللہ نے حکم دیتا ہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل. نہیں ابابیلا جی جی اللہ جی فرمایا دو دو کنکر اپنی چونجاں چ لے لو، پنجیاں چ لے لو تے ایک چونج چ لے لو تے آ جاؤ. اللہ ساڈے نکے نکے کنکر کی کرن گے؟ ایڈے ایڈے ہیکل ہاتھی تے نکے نکے. فرمایا انہاں تہاڈا کام ہے، انہاں کنکراں نو ایٹم بم بنانا میرا کام ہے. ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا ہے. جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے. جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈوبا دینا ہے. کیڑے واسطے ہتھ پتھر دی تے اندر ہر کا دی تیڑ تو آگا اگا دینا ہے. ابرا کافر بیت اللہ نو ٹان آندا ہے، ابابیلا نو حکم سنا دینا ہے. وہ اپنی چنجاں چوں کئی کراں کیر دینے، تو انہاں دے بمب بنا دینا ہے. جیڑا ہی نا ابرا دا ہاتھی بڑا ہائیکل سی، بڑا بڑا سی. تے جدوں چھوڑ دینے نا کنکر تے ہاتھیاں نو ایویں وجدے نے جویں ایٹم بم وجدے. تے ابرا بھی ہاتھی تو تھلے ڈگے اس طرح پیا ہے. یہ لتاں بھی کٹیاں گئیاں، یہ ہاتھ تے باواں بھی کٹیاں گئیاں. پھر رب نے کہا نہیں ابابیلے کیتھے بھی سٹ سو، مر گیا جہنم واصل ہو گیا.
اللہ نے قریشیاں دی مدد ابابیلا نو بھیج کے کی تھی تے رب نے قیامت تک ڈیوٹی لا دیتی ہن تو رہنا میرے حرم دے اوتے ہی ابابیلا کتے نے حرم چ ادھر آ گئی نے ادھر جا لیکن بیت اللہ دے اتوں دی نہیں لنگ دیاں